بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد فأعوذ بالله السميع
السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے، جس خالق کائنات دا بے حد شکر ہے کہ اللہ پاک نے سانو سارے نو اپنی رحمت دے نال انسان بنایا. اگر غور کیتا جائے، انسان یہودی، عیسائی، سکھ اور مجوسی بھی نے، لیکن اللہ دی خاص رحمت اور فضل ہے، اللہ پاک نے سانو انسان ہون دے نال نال مسلمان بھی بنایا، اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بھی بنایا. حمد و ثنا تو بعد درود و سلام امام الرسل، امام الانبیاء، حبیب کبریاء، احمد مجتبیٰ جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے، جنہ دی ہر بات ساڈے واسطے حرف آخر ہے، اور جنہ دی ہر بات قیامت تک دے آنے والے لوگاں واسطے دین ہے، اور جنہ دی بات نو تسلیم کر لین دے نال انسان اللہ دی جنت دا وارث بن جاندا ہے، اور جنہ دی بات نو ٹھکرا دین دے نال انسان دنیاوی اعتبار دے نال چاہے کتنا ہی بڑا کیوں نہ ہوئے جہنم دا ایندھن بن جایا کردا ہے. اس واسطے دعا کریا کرو اللہ ساری زندگی پیارے نبی دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. حضرات گرامی، آج دے خطبہ جمعۃ المبارک اندر ایک مسئلہ تسا احباب کے سامنے بیان کرنا چاہنا، اور اگر وہ صحیح معنی دے اندر سانو سمجھ آ جائے تو معاشرے دی اصلاح بھی ہو سکتی ہے، اور انسان اللہ دی جنت دا حقدار بھی بن سکتا ہے. اس مسئلے دا نام ہے استقامت. استقامت دا معنی قائم ہو جانا، پکے ہو جانا، ڈٹ جانا، مستقل مزاجی اختیار کرنا. ایک بندہ نبی علیہ السلام دے کول آیا، آ کر کے کہنے لگا اللہ دے پیغمبر منوں کوئی نصیحت فرما دو. نبی علیہ السلام نے فرمایا
قل آمنت باللہ ثم استقم، اے آنے والے اپنی زبان دے نال اللہ دی توحید دا اقرار کر، ثم استقم، اور پھر اس تے ڈٹ جا، پکا ہو جا۔ دکھ آن، تکلیفاں آن، مصیبتاں پریشانیاں آن، حالات جیسے بھی ہون، اندے تے ڈٹ جانا تیرا کم ہوئے گا، کامیابیاں تینوں میرا پروردگار عطا فرما دے گا۔ حضرات تے دین دا معاملہ ہے، دنیا دے اندر بھی بے شمار مثالاں تساں احباب نو ایسیاں مل جان گیاں کہ جب تک کسی بھی معاملے اندر انسان مستقل مزاجی اختیار نہ کرے، کسی بھی معاملے دے اندر استقامت اختیار نہ کرے، تو انسان دنیاوی معاملات اندر بھی کامیاب اور کامران نہیں ہو سکتا۔ مثال دے طور تے ایک بندہ ایک مہینہ بڑے جوش جذبے دے نال اپنی دکان تے وقت دیندا ہے، اور پورے 11 مہینے پورا باقی دا سال دکان تے جاندا ہی نہیں، قدم رکھدا ہی نہیں، تو کی خیال ہے وہ بندہ کامیاب ہو جائے گا؟ ہرگز نہیں۔ ان دی وجہ جیڑی ان دی ڈیوٹی لگائی گئی سی، جو اس نے کام شروع کیتا ہے، ان دے اندر اس نے مستقل مزاجی اختیار نہیں کیتی، استقامت اختیار نہیں کیتی، ان دا رزلٹ کی نکلیا کہ ان دا کم تباہ و برباد ہو گیا۔ حضرات اس طرح سمجھیے، ایک باپ اپنے اولاد واسطے کتنیاں زیادہ محنتاں تے مزدوریاں کردا ہے، ان دی تعلیم و تربیت واسطے، ان دے لباس، ان دی غذا واسطے محنتاں، مزدوریاں، مشقتاں، کاوشاں، کوششاں، بڑیاں محنتاں کردا ہے۔ لیکن اگر کوئی باپ اپنے بیٹے نو آکھے کہ آئندہ واسطے میں تیرے واسطے کوئی محنت مزدوری نہیں کر سکدا، تیرے پالنے دی جڑی ذمہ داری ہے اس نو نہیں نبھا سکدا، تو کی خیال ہے ان دی اولاد دا مستقبل روشن ہو جائے گا؟ ہرگز نہیں۔ اولاد تباہ ہو جائے گی، برباد ہو جائے گی، مستقبل برباد ہو جائے گا۔ کیوں؟ ان دی بحثیت باپ جو ڈیوٹی ہے، اس ڈیوٹی اندر اس نے استقامت اختیار نہیں کیتی، مستقل مزاجی اختیار نہیں کیتی۔ حضرات دنیا دا ہر بندہ یہ بات جاندا ہے، اگر میں دکان تے وقت نہ دواں، دکان برباد ہو جائے گی، کاروبار تے ٹائم نہ دواں، میرا کاروبار برباد ہو جائے گا، اولاد دیاں تربیتاں نہ کراں، اولاد برباد ہو جائے گی، اولاد دا مستقبل بگڑ جائے گا، اپنے گھر دے معاملات اندر دلچسپی اختیار نہ کراں، گھر دا نظام تباہ و برباد ہو جائے گا۔ انسان دنیا دے ایک ایک انسان دے حقوق نو ادا کرنا پہچان چکیا، دنیا دا ایک ایک معاملہ ادا کرنا انسان پہچان چکیا، دنیا دا ایک ایک نظام چلانا انسان سمجھ چکیا۔ لیکن کتنے افسوس دی بات ہے، جس خالق نے انسان نو پیدا کیتا ہے، جس خالق نے انسان نو بنایا ہے، ان دے نال تعلق دے اندر کوئی استقامت ہی نہیں۔ اس مالک دے نال جو اس اللہ دا دین ہے، ان دے نال وفا دے اندر انسان استقامت اختیار ہی نہیں کردا۔ جدو انسان دنیا دے سارے نظام چلانے جان جاندا ہے، آپ ویندے نہیں جے اگر کوئی بندہ ملازمت کردا ہے، ان دا افسر اس نو بلائے، یس سر جی حضوریاں کردہ ان دے سامنے پیش ہو جاندا ہے، لیکن رحمان جدو اس نو بلاندا ہے مسجد دے اندر
ایک دن دے اندر 5 مرتبہ بلایا جاندا ہے، حیا علی الصلاۃ، حیا علی الفلاح، بندے نماز دی طرف آ، کامیابی دی طرف آ، تیرا مالک تینوں بلا رہا ہے، تیرا خالق تینوں بلا رہا ہے، تیرا پیدا کرنے والا تینوں بلا رہا ہے۔ انسان غفلت کردا ہے، مالک دی آواز دی طرف توجہ نہیں دیندا، آسمان تو آواز آندی ہے، ما لکم لا ترجون للہ وقارا وقد خلقکم اطوارا الم تروا کیف خلق اللہ 7 سماوات طباقا وجعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا۔ اے انسان تینوں ہو کے گیا، اولاد دے حقوق ادا کرنے پہچان چکیا، بیوی بچیاں دے حقوق ادا کرنے جانور پہچان چکیا، کاروبار چلانے جانور پہچان چکیا، اپنے تو سینئر افسر دی عزت احترام کرنا تو جان چکے وے، تینوں ہو کی گیا ہے۔ اگر نہیں پہچانیا تے تو اپنے اللہ دے وقار نو نہیں پہچانیا، اگر نہیں پہچانیا اللہ دی شان نو نہیں پہچانیا، اگر نہیں پہچانیا جڑا تیرا مالک دے نال تعلق سی اس تعلق نو نہیں پہچانیا، اور کیڑا مالک علم اللہ تعالی نے فرمایا وقد خلقکم اطوارا۔ اے انسان کدی پہچانتے صحیح تیرے مالک نے تینوں مختلف حالتاں اندر پیدا فرمایا ہے۔ اے انسان تیرے مالک نے کس کس انداز دے نال تیرے دنیا دے آم دے بندوبست فرمائے نے، اور دنیا تے آم تو بعد تینوں اکیلا نہیں چھوڑ دیتا، تیری رہائش دا، تیری غذا دا، تیرے لباس دا، تیرے رہن سہن دا ایک ایک انتظام کیتا وے۔ اج اس مالک نو بھول چکے ہیں، اس مالک دے نال جڑا تیرا تعلق ہے اللہ دی توحید والا، اللہ دے دین والا، دنیا دے ایک ایک تعلق نال وفا کرنا ہے، اپنے مالک دے دین نال وفاواں کیوں نہیں کردا، اللہ دی توحید نال وفاواں کیوں نہیں کردا۔ اور جیڑا بندہ دین واسطے خالص ہو جائے، جیڑا بندہ اللہ دی توحید نو اپنان تو بعد اوندے تے ڈٹ جائے، پکا ہو جائے، دین تے عمل کرنے والا بن جائے، اس بندے دی شان اللہ تعالی نے اپنے قرآن پاک اندر بیان فرمائیے۔ ایسے بندے نو اللہ تعالی 5 انعامات عطا کردے نے۔ آئیے ذرا ان انعامات دا ذکر سنیے اور دعا کریا کرو اللہ سانو صحیح معنی اندر اپنے دین نال وفا کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا اللہ پاک دا قرآن سننا۔ میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر اعلان فرما دیو، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ فرمایا جنہ اپنی زبان دے نال کہہ دیتا ربنا اللہ، ساڈا رب صرف اور صرف اللہ ہے، ساڈا الہ بھی اللہ، مشکل کشا بھی اللہ، عاجز روا بھی اللہ، بگڑیاں بنانے والا بھی اللہ، اولاداں دین والا بھی اللہ، بیٹے اور بیٹیاں عطا کرن والا اللہ، آسمان تو بارشاں برسان والا اللہ، زمین تو ساڈے واسطے رزق اگان والا اللہ،
साड़ियां दुआवां नू सुनन वाला अल्लाह, सुन करके कबूल करन वाला अल्लाह। जदों बंदे ने अपनी जुबान दे नाल अल्लाह दी वहदानियत दा, अल्लाह दी तौहीद दा, अल्लाह दी रबूबियत दा, अल्लाह दी उलूहियत दा ऐलान कर दिता, इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह, जिन्ना कह दिता साडा रब अल्लाह, फिर इस बंदे नू दुख भी आए, तकलीफां भी आईयां, मुसीबतां भी आईयां, अज़मैशां ते परेशानियां भी आईयां, लेकिन सुम्मस्तकामू, ये बंदा डट जांदा है, पक्का हो जांदा है। अल्लाह दी तौहीद दा ऐलान करन तो बाद इस बंदे नू दुख भी आंदे लेकिन डोलदा नहीं है, तकलीफां भी आंदियां ने लेकिन दामने तौहीद छोड़दा नहीं है, मुसीबतां ते परेशानियां भी आंदियां ने लेकिन जिवें जिवें दुख आंदे जांदे ने इंदा इंदे परवरदिगार नाल ताल्लुक मजबूत हुंदा जांदा है। अल्लाह दे नाल राबते दे अंदर मजीद बंदा पक्का हुंदा जांदा है। जेड़ा बंदा इस अंदाज दे नाल अपनी जिंदगी गुजार देंदा है ना, हज़रात गिरामी 5 इनामात मेरे रब्बुल आलमीन इस बंदे नू अता करदे ने। पहला इनाम ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका, ये बंदे दा मौत दा वक़्त आ जांदा है। हज़रात मौत हर हाल दे अंदर बंदे नू आ करके रहनी है, ये मौत दा इनकार भी नहीं है, ये मौत के कोलो फरार भी नहीं है। जदों मौत आनी ही आनी है फिर अल्लाह कोलो दुआ करया कर, मौला सानू सोहनी मौत नसीब फरमा, अच्छी मौत नसीब फरमा। बाज़ मौतां ना बड़ियां गंदियां हुंदियां ने और बाज़ मौतां बड़ियां चंगियां हुंदियां ने। जिहड़ियां अच्छियां मौतां होइयां करदियां ने दुनिया उन्हां ते रशक कीता करदी है। अभी पिछले दिनों दी बात है, साडी जमात दे बुजुर्ग चीचा वतनी दे इलाके दे अंदर मौलाना अकबर मुहम्मदी साहब अजान पे देंदे ने, अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। जदों दूसरी मर्तबा कहंदे ने ना अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, इन अल्फाज ते पहुंचते ने ते रूह परवाज कर जाती है। कितनी प्यारी मौत, दुआ करो अल्लाह सानू भी ऐसी सोहनी मौत नसीब फरमाए। जेड़ा बंदा तौहीद दा ऐलान करके उनदे ते इस्तिकामत इख्तियार करदा है, उनदे ते पक्का हो जांदा है, ओनू मौत बड़ी सोहनी आया करदी है। और मौत के वक़्त उस बंदे नू पहला इनाम की मिलदा है। आइए जरा तवज्जो करते जाना, मेरे रब्बुल आलमीन ने कुरान मजीद अंदर ऐलान फरमाया, ऐ मेरे महबूब पैगंबर इमामुल अंबिया खतीबुल अंबिया सैयदुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पैगंबर ऐलान फरमा दियो ऐसे बंदे नू पहला इनाम की मिलदा है, ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका। इस बंदे दा मौत दा वक़्त करीब आ जांदा है, अल्लाह आसमान तो अपने फरिश्तियां दा नज़ूल करदे ने। हज़रात गिरामी मलकुल मौत ने ते रूह निकालन वास्ते आना ही आना है, लेकिन इस बंदे दी इज्जत वास्ते, इस बंदे दे एहतराम वास्ते, इस बंदे दे प्रोटोकॉल वास्ते, इस बंदे दी आनर वास्ते, इस बंदे दी तकरीम वास्ते अल्लाह कसीर तादाद दे अंदर आसमान तो अपने फरिश्तियां नू नाज़िल कर देंदे ने। ये फरिश्ते इंदे आस पास आकर के जमा हो जाते ने और नाल ही दूसरे इनाम दा ऐलान कर
کردے نے اللہ تخافو او دنیا تے اللہ دے نال تعلق بنا کر کے اس تعلق تے ڈٹ جان والے اللہ دی توحید دے رشتے نو صحیح معنی اندر نبھان والے او دنیا تے توحید واسطے مارا کھان والے اللہ تخافو ان آئندہ جتنے بھی معاملات پیش آنے والے نے تینوں ڈرن دی لوڑ نہیں موت تو بعد قبر والی کاٹی ہے اندے تو ڈرن دی لوڑ نہیں قبر تو بعد حشر دا میدان ہے اس میدان اندر کھڑے ہون تو ڈرن دی لوڑ نہیں ہے او بندیا قیامت والا دن 50,000 سال والا دن ہے اس دن دیاں تلخیاں تے سختیاں دے کولو تینوں ڈرن دی لوڑ نہیں ہے تیرا مالک نے تیرے کولو حساب کتاب لینا ہے تینوں ان تمام معاملات دے کولو ڈرن دی لوڑ نہیں ہے آگے جتنے پیش آنے والے نے تینوں اونا دے کولو ڈرن دی لوڑ نہیں ہے حضرات گرامی دوسرے انعام تو بعد ان تیسرے انعام دا اعلان ہوندا ہے ولا تحزنوا انسان دنیا تو جا رہا ہوندا ہے اپنے مال دی فکر ہوندی اولاد دی فکر ہوندی ہے کاروبار دی فکر ہوندی ہے کاروبار دی فکر ہوندی ہے فرمایا بندیا پیچھے جو چھوڑ کر کے جا رہے تینوں ان دے بارے غم کرن دیاں بھی ضرورتاں نہیں نے ان دے بارے بھی تینوں غم زدہ ہون دیاں ضرورتاں نہیں نے تو دنیا تے اللہ دے دین نال وفاواں کردا رہیا دنیا تے اللہ دی توحید نال پیار کردا رہیا دنیا تے اللہ دی توحید نال محبتاں کردا رہیا تو ساری زندگی دین تے عمل کردا رہیا تو ساری زندگی اپنے پروردگار دے نال وفاواں کردا رہیا اج تو دنیا تو جا رہے ہیں پیچھے جنہاں نو چھوڑ کے جا رہے ہیں انہاں دا محافظ پروردگار آپ بن جائے گا جڑا دین واسطے قربانیاں دوے اللہ انہوں ضائع نہیں کیتا کر دے ولا تحزنوا او بندیا تینوں پیچھے دا غم کرن دی لوڑ نہیں ہے حضرات گرامی چوتھے انعام دا اعلان ہوندا ہے وابشروا بالجنۃ التی کنتم توعدون او بندیا آگے جان تو ڈرن دی لوڑ نہیں اور پیچھے تا غم کرن دی ضرورت نہیں ہے کیوں تو تے او والا عظیم انسان ہے نا کہ جنوں موت تو پہلے ہی دنیا تے اللہ نے اپنی جنت دیاں بشارتاں سنا چھڑیاں نے فرمایا تینوں تیرے پروردگار نے جنت دا حقدار بنا چھڑے ہے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ تیرے پروردگار نے تینوں جنت دا حقدار بنا چھڑے ہے وہ جنت جندہ تیرے نال وعدہ کیتا گیا سی تو اللہ دے دین نال وفاوا کیتیاں نے آج اللہ نے تینوں جنت دا حقدار بنا چھڑے ہے اور نال یہ اعلان ہوندا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے مطمئن جان اپنے پروردگار دی طرف آج تیرا مالک تیرے تے اتنا راضی ہو چکے ہیں تینوں تیرے پروردگار نے اپنے نیک بندے اندر شامل کر لیا ہے اور تینوں تیرے پروردگار نے جنت دا حقدار بنا چھڑے ہے حضرات گرامی چار انعامات تو بعد پانچویں انعام دا اعلان ہوندا ہے جدو بندہ دنیا تو جا رہا ہوندا ہے ان دا مال بھی ان دے نال نہیں جاندا جدو بندہ دنیا تو جا رہا ہوندا ہے ان دی اولاد ماں باپ رشتہ دار بہن بھائی ان دے
عزیز و اقارب دوست احباب سارے دے سارے چھوڑ کر کے واپس آ جاندے نے. یہ اکیلا قبر دے اندر لیٹے ہے نا. اللہ دے فرشتے اعلان کر دے نحن اولیاؤکم. او بندیا قبران دی لوڑ نہیں ہے. آج تیرا باپ بھی تینوں چھوڑ گیا, تیرا بیٹا بھی تینوں چھوڑ گیا, تیرے گھر والے بھی تینوں چھوڑ گئے, تیرے عزیز و اقارب بھی تینوں چھوڑ کر کے چلے گئے. انہاں دیاں محبتاں ایتھے ختم ہو گئیاں نے, انہاں دیاں دوستیاں ایتھے ختم ہو گئیاں نے. بلکہ ویندے نہیں جے جنوں پیار بہتا ہوندا ہے قبر تے اتنی مٹی بھی زیادہ ہی ڈال رہا ہوندا ہے نا. تیرے نال پیار کرن والے محبت کرن والے آج تینوں قبر دے اندر دفن کر کے چلے گئے نے. ان تینوں ڈرن دی لوڑ نہیں ہے. نحن اولیاؤکم. اللہ نے سانو یعنی کہ نیک فرشتیاں نو تیرا دوست بنا چھڑیا ہے. نیک فرشتیاں نو اسی موت دے وقت بھی تیرے نال سی, قبر اندر بھی تیرے نال, حشر اندر بھی تیرے نال ہوانگے. جدو حساب کتاب ہو رہا ہوئے گا ادو اگر سفارشاں دیاں ضرورتاں پئیاں تے اسی تیریاں سفارشاں بھی کر دیواں گے. حضرات 5 انعامات اس بندے نو ملدے نے جڑا اللہ دے دین نال وفا کردا ہے, جڑا اللہ دی توحید واسطے خالص ہو جاندا ہے, جڑا اللہ دے دین واسطے استقامت اختیار کردا ہے. اس بندے نو یہ 5 انعامات ملدے نے. حضرات 2 باتاں بیان ہو چکیاں. پہلی بات کہ استقامت دا معنی قائم ہو جانا, ڈٹ جانا, پکے ہو جانا. اور دوسری بات جیڑا بندہ استقامت اختیار کردا ہے اس بندے نو انعام کی ملدے نے. اور تیسری بات جڑی میں بیان کرنی چاہنا کن کن موقعوں تے استقامت اختیار کرنی ہے. اور اللہ پاک دا قرآن سن دے جانا. میرے رب العالمین نے اعلان فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون. حضرات گرامی کن کن موقعوں تے استقامت اختیار کرنی ہے. سارے تو پہلی بات جڑا ساڈا اللہ پاک دے نال تعلق ہے توحید والا, اللہ دے دین والا, اس توحید والے تعلق دے نال وفا اندر استقامت ہونی چاہیے. اور پتہ جے کیویں دی استقامت ہونی چاہیے. بندے نے کہہ دیتا لا الہ الا اللہ, دکھ آئے پھر بھی لا الہ الا اللہ, تکلیف آن پھر بھی لا الہ الا اللہ, صدمے آن پھر بھی لا الہ الا اللہ, ازمائشاں اندر مبتلا کر دیتا جائے پھر بھی زبان تو ایک ہی ترانہ جاری ہوئے لا الہ الا اللہ. آپ دیکھو پھر جنہ لا الہ الا اللہ کہن تو بعد اندے تے استقامت اختیار کیتی ہے. اللہ پاک نے انہاں نو انعام کی عطا فرمائے نے. ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین. حضرات گرامی اے فرعون دی بیوی ہے سیدہ آسیہ رضی اللہ تعالیٰ عنہ. بیوی
فرعون دی ہے لیکن اللہ دی توحید نو سمجھ چکی ہے مالک نے جڑا مالک دے نال جڑا تعلق ہے اس نو مضبوط کر چکی ہے بیوی فرعون دی ہے تے کلمہ موسیٰ پیغمبر دا پڑھ چکی ہے فرعون دی بیوی موسیٰ پیغمبر دا کلمہ پڑھ کے اللہ دی توحید دا موسیٰ پیغمبر دی فرما برداری دا اقرار کر چکی ہے ادھر فرعون بیمان نو پتہ چلے انہاں اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ بلایا بلا کر کے کہنے لگا اے آسیہ میں سنے ہے کہ تو موسیٰ پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے کیا تیرے علم اندر نہیں ہے میں تیرا خامد بھی ہاں میں تیرا رب بھی ہاں دنیا منو رب کہہ رہی ہے اور تو منو رب منن تو انکار بھی کرنی ہے اے آسیہ میں اے باتاں سن رہا ہوں تو منو رب کہنا چھوڑ کے تے اللہ دی ربوبیت دا اعلان کر دیتا ہے اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ جدو یہ والیاں باتاں سنیا کہن لگیاں فرعون سن لے ٹھیک ہے میں بیوی تیری ہاں لیکن کلمہ موسیٰ پیغمبر دا پڑھ لیا ہے اور تو رب نہیں ہے رب تے اوے جن نے ساری کائنات نو پیدا کیتا ہے رب تے اوے جڑا ساری کائنات دا نظام پیا چلاندا ہے فرعون نو غصہ چڑھیا کہن لگا آسیہ تیرے سامنے دو باتاں نے دونوں دے اندر ایک نو تسلیم کر لے پہلی بات وے کہ اللہ دی توحید نو چھوڑ دے اے جڑا تم نے توحید تو پکڑ لیا ہے اینو چھوڑ دے کلمہ پڑھن تو باز آ جا موسیٰ پیغمبر دی رسالت انکار کر دے اماں جی آسیہ فرماندیاں نے میرے دل دے اندر اللہ دی ذات دی محبت پیدا ہو چکی ہے میں اللہ دی توحید نو پہچان چکی ہوں موسیٰ پیغمبر دی رسالت نو پہچان چکی ہوں اور منو تیرے اللہ دی لوڑ نہیں ہے آ تیریاں کوٹیاں دی لوڑ نہیں ہے آ تیرے ریشمی لباساں دی لوڑ نہیں ہے آج جتنیاں بھی تو سہولتاں تے آرام دیتے لے یہ تمام دے تمام آرام میں اللہ دی توحید واسطے قربان کر رہی ہوں منو کسے چیز دی ضرورت نہیں ہے تیرا محل چھوڑ سکنی ہے تیرے نال تعلق توڑ سکنی ہے تیریاں دتیاں ہویاں تمام سہولتاں ختم کر سکنی ہے لیکن اللہ دی توحید نال بے وفائیاں نہیں کر سکتی اللہ دی توحید نو نہیں چھوڑ سکتی فرعون کہنے لگا آسیہ اگر تو زبان تو اے والا جملہ ادا کر کے ڈٹ گئی ہے تے میرا دوسرا اعلان سن لے ان دوسرا اعلان کیے آسیہ تینو قتل کر دیتا جائے گا تے انج قتل نہیں کیتا جائے گا اذیتاں دے دے کے تکلیفاں دے دے کے قتل کیتا جائے گا اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ آدھے امام دے میں قربان جاواں اماں جی آسیہ دی عظمت شام دے قربان جاواں میری ماں آسیہ بڑا پیارا جواب دین دیا نے آکیا ظالمہ کیویں دیاں گلاں پیا کرنا ہے تو کہنا کہ اللہ دے نال تعلق توڑ دے جڑا تعلق دے اندر وفا ہے اونوں بے وفائی اندر تبدیل کر دے او فرعون سن لے اور میری جان تے جا سکدی ہے میرا ایمان جا سکدا نہیں جا سکدا اور میری جان تے جا سکدی ہے لیکن اللہ دے نال تعلق نو توڑیا نہیں جا سکدا حضرات گرامی پھر کی ہویا اس پیمان نے اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دے اندر میخاں گاڑ دتیاں کل ٹھوک دیتے جسم دا انگ انگ کر دیتا گیا تکلیفاں دے رہے ہیں تے بار بار کہہ رہے ہیں آسیہ موسیٰ پیغمبر دا کلمہ چھوڑ دے آسیہ اللہ دی توحید نو چھوڑ دے حضرات گرامی اسی دوران اماں جی آسیہ آسمان والے اپنا چہرہ کر دیا نے تے پتہ کی کہندیاں نے اے میرے مولا
मैनू इहदे दुखां दी परवाह नहीं है, इहदियां तकलीफां दी परवाह नहीं है, लेकिन अल्लाह मैं तेरे अगे दुआवां भी करनी आ, मैं तेरी तौहीद वास्ते, तेरे नाल ताल्लुक नू निभाण वास्ते, तेरे नाल ताल्लुक अंदर वफावां लोगां नू दिखाण वास्ते, कायनात नू दस्सण वास्ते कि जदों अल्लाह दे नाल ताल्लुक कायम हो जाए उन्हों तोड़िया नहीं जा सकदा। ए मेरे अल्लाह मैं अपने जिस्म ते किल्लां नू भी बर्दाश्त कर लिया वे, मेखां गाड़दियां भी बर्दाश्त कर लिया ने, लेकिन मेरे मौला मैं तेरे कोलों दुआ भी करनी आ, रब्बी बनीली इंदका बैतन फिल जन्ना, ऐ मेरे अल्लाह मेरा जन्नत दे अंदर अपने कोल जन्नत दे अंदर मेरा महल बना दे। हज़रात गिरामी अम्मा जी आसिया दा जन्नत दे अंदर महल बन गया। महल बनन तो बाद दुनिया ते अम्मा जी आसिया नू जन्नत वाला महल दिखा भी दिता गया। जब इतनिया कुर्बानियां देन तो बाद, इतनिया तकलीफां बर्दाश्त करन तो बाद इतना बड़ा इनाम दे के ते अखां अंदर आंसू जारी हो गए। फिर उन्हें समझिया कि लगदा आसिया डर गई है, उन मूसा पैगंबर दा कलमा छोड़ देगी, अल्लाह दी तौहीद नाल बाइकाट कर देगी। कहन लगा आसिया लगदा डर गई है, लगदा मूसा पैगंबर दा कलमा छोड़न लगी है, ता करके तेरी अखां दे अंदर आंसू जारी हो गए ने। अम्मा जी आसिया फरमांदियां ने ये जेड़े तू दुख पहुंचा रहे हैं, जड़ियां तकलीफां पहुंचा रहे हैं, जेड़े तू मैनू अजीयतां पहुंचा रहे हैं, ये उन्हां दी वजह तो आंसू नहीं आ रहे, मेरिया अखां दे अंदर ते खुशी दे आंसू ने। कहने लगा आसिया केड़ी खुशी, तेरा ते मौत वाला वेला करीब आ गया है। आसिया फरमांदियां ने तू मैनू तकलीफां पहुंचा रहा है, तेरे इन सदमियां दे बदले, तेरे इन दुखां दे बदले, तेरिया इन तकलीफां दे बदले अल्लाह ने मेरा जन्नत अंदर महल बना छड़िया है। और सिर्फ महल बना ही नहीं छड़िया, मैनू दुनिया ते ही मेरा जन्नत वाला महल दिखा भी छड़िया है। हज़रात गिरामी ए अज़ीम लोग ने जिन्हां अल्लाह दी तौहीद दा ऐलान कीता, फिर दुख आए, तकलीफां आईयां, मुसीबतां आईयां, परेशानियां आईयां, लेकिन सुम्मा इस्तकामू ये डट जाते ने, पक्के हो जाते ने। हज़रात गिरामी आज असीं अपने अपने गिरबान दे अंदर नज़र दुड़ा के देखिए तो सही ना, असी अल्लाह के दीन वास्ते कीता कीए, दीन वास्ते कुर्बानियां केड़ियां दित्तियां ने। अज हर बंदा जिन्हों आखिए नमाजा पढ़, जिन्हों आखिए शरीयत के मुताबिक जिंदगी बसर कर, जिन्हों आखिए अल्लाह के बंदे अल्लाह की तौहीद वास्ते डट जाओ, जिन्हों भी आखिए कि पैगंबर की सुन्नत नाल वफा कर, अगो जवाब देंदा नजर आंदा है। कहंदा वेखो जी जिस दौर अंदर असी पे गुजरने आ, इस दौर दे अंदर दीन ते चलना बड़ा मुश्किल काम हो गया है। हज़रात गिरामी कौन कहंदा दीन ते चलना मुश्किल काम है? जेड़ा जदों मस्जिद दे अंदर आंदा है सजदा करन वास्ते जमीन ते नरम इंदे कलीन पिछे हुए ने, जेड़ा मस्जिद दे अंदर नमाज पढ़ना है गर्मी दे मौसम दे अंदर पखे पे चलते ने, एसियां दियां ठंडियां हवावां पियांदियां ने, कौन कहंदा दीन ते चलना मुश्किल काम हो चुके है? जेड़ा मस्जिद दे अंदर आए ते ठंडे पानियां दा इंतजाम मौजूद है, कौन कहंदा दीन ते चलना मुश्किल काम है? जेड़ा जनाबे वाला ए मेरे पैगंबर दा दौर सी, एक टाइम दी लगती सी ते दूसरे टाइम दी तवक्को नहीं सी हुंदी, अज तू तीन तीन टाइम खाना खा करके अपनी अपनी मर्जी दियां डिशां खा करके कहंदे वेखो जी दीन ते चलना बड़ा मुश्किल काम है। अजे ते सानू अजमाया भी नहीं गया, अजे सानू दुखा तकलीफां अंदर मुब्तला भी नहीं कीता गया, अजे ते
फातिमा जी आसिया की तरह सानू कोई दुख आया ही नहीं है, ना ही बीबी सुमैया की तरह किसी दे जिस्म दे दो टुकड़े कर दिते गए ने, ना ही हजरत खुबैब रज़ी अल्लाह तआला अन्हु की तरह सूली ते लटका करके अजीता पहुंचाइया गईया ने, ना ही अभी तो सानू हजरत बिलाल की तरह गर्म रेत ते तपदे अंगारियां ते लिटाया गया है, ना तो सानू हजरत अहमद बिन अंबल राहिमहुल्लाह की तरह तकलीफा बर्दाश्त करनिया पईयां, ना ही सानू हजरत इमाम मालिक राहिमहुल्लाह की तरह अपने जिस्म ते कोड़े बर्दाश्त करने पे। इतनी सहूलतां वाली जिंदगी गुजार के जदों भी ज़बान ते जुमला लैके आंदे जे कहंदे वेखो जी दीन ते चलना बड़ा मुश्किल काम है, दीन ते अमल करना इस दौर अंदर बड़ा मुश्किल हो गया है। ना ना मेरा वीर, दीन ते चलना मुश्किल नहीं है, दीन ते चलना ते बड़ा आसान है, दीन ते चलना बहुत ही ज्यादा आसान है। तेन मुश्किल क्यों लगता है कि तेरे रब नाल ताल्लुक कमजोर हो चुके है, तेरे रब दे नाल रिश्ता कमजोर हो चुके है। तू हर बंदे नाल वफा करना है, जे नहीं वफा करदा ते अल्लाह दे दीन नाल वफा नहीं करदा, जे नहीं वफा करदा ते शरीयत नाल वफा नहीं करदा। तू दीन ते अमल करके देखते सही, दीन नाल वफावा करके देखते सही। तू कहना मुश्किल है, मुश्किल आन गियां दुख आन गए, लेकिन जदों तू सारे इम्तिहान अंदरों गुजर जाएगा दुनिया ते ही तेनू मेरा अल्लाह जन्नत दा सर्टिफिकेट अता कर देगा। दुआ करो अल्लाह सानू सही माने अंदर अकीदा तौहीद नाल वफावा करन दी तौफीक अता फरमाए। हज़रात पहली बात कि अल्लाह दे दीन नाल वफा कीजिए और इस वफा दे अंदर जो अल्लाह दी तौहीद वाला ताल्लुक है इस ताल्लुक दे अंदर इस्तिकामत इख्तियार कीजिए। और दूसरी बात किस मौके की इस्तिकामत इख्तियार करनी है। हज़रात गिरामी 5 वक्त की नमाज अंदर इस्तिकामत इख्तियार कीजिए। आज तो कितने ही ऐसे बुजुर्ग नजर कितने ही ऐसे लोग नजर आनगे जेड़े बुजुर्ग पहली सफ दे नमाजी होया करते सी, पहली सफ दे अंदर आ करके नमाज पढ़िया करते सी, खुद अजाना दिया करते सी, तकबीरात भी आख्या करते सी, पहली सफ दे अंदर खजू खुशू दे नाल 5 वक्त की नमाज पढ़ते सी। लेकिन अज उन्हां दी औलाद मस्जिद के अंदर नजर नहीं आती। हज़रात इनकी वजह की है, असी अपनी औलाद नूं इस्तिकामत दा दरस दिता ही नहीं है। औलाद स्कूल ना जाए तो मार दे हो, जिंदा बेटा दुकान ते ना जाए ना जान की वजह तो मार दे जे। कारोबार अंदर गफलत होए बाप नाराज हो जाता है। लेकिन कितने अफसोस की बात है, कितने कितने दिन गुजर जाते ने तेरा बेटा मस्जिद के अंदर आंदा नहीं, उन्होंने कोई पूछने वास्ते तैयार ही नहीं है। तू कहना कि अगर दुकान ते ना जाए मेरे बेटे का मुस्तकबिल बर्बाद हो जाएगा। तेनू दुनिया के मुस्तकबिल की फिक्र है, जड़ा असल मुस्तकबिल सी तेरे बेटे का कल क़यामत वाले दिन जिंदा फैसला होना है, उनकी तेनों फिक्र ही नहीं है। हज़रात गिरामी 5 वक्त की नमाज अंदर इस्तिकामत इख्तियार की जाए। एक दिन की इस्तिकामत नहीं, 2 दिन दियां नमाज़ पढ़न नूं इस्तिकामत नहीं किया जाता, हफ्ता या महीना नमाज पढ़न नूं इस्तिकामत नहीं किया जाता। मौत दे आन तक तीनों 5 वक्त का पक्का नमाजी होना चाहिए है। आ देखो जिन्ना नमाज नाल प्यार कीता, जिन्ना नमाज नाल मुहब्बत कीती, हज़रत आमिर बिन अब्दुल्ला बिन ज़ुबैर रज़ी अल्लाह तआला अन्हु एक बीमार ने ते मौत का वक्त बिल्कुल करीब आ चुके हैं। हज़रात गिरामी मौत दियां सख्तियां मौत दियां तकलीफां अंदर मुब्तला ने, इतनी बीमारी है। हज़रत आमिर दा मौत का वक्त करीब आ चुके हैं। लेकिन इधरों अजान सुनते ने हय्या अलस सलाह हय्या अलल फलाह, नमाज की तरफ आओ, फलाह की तरफ आओ। हज़रात गिरामी साडा जड़ा दीन है ना, ये अल्लाह पाक ने बड़ा आसान बना छड़िया है।
بیمار واسطے بھی رخصت، مسافر واسطے بھی رخصت، قیدی واسطے بھی رخصت، غلام واسطے بھی رخصت۔ لیکن حضرات گرامی کتنی رخصت اگر بندہ بیمار ہے مسجد کے اندر چل کر کے آ نہیں سکتا، فرمایا گھر اندر ہی نماز پڑھ لے، گھر دے اندر کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا، فرمایا بیٹھ کے پڑھ لے، بیٹھ کے نماز نہیں پڑھ سکتا، فرمایا لیٹ کے پڑھ لے، لیٹ کے نہیں پڑھ سکتا، فرمایا اشارے نال پڑھ لے۔ تو دنیا تے رہ کر کے جدو تندرستی والے ایام سی جویں دیا پہلے نمازاں پڑھدا سی اوویں دا تینوں ثواب عطا کر دیتا جائے گا۔ حضرات بیمار نو رخصت ہے، لیکن حضرت عامر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اذان سنی تے اپنے ساتھیاں نو کہنے لگے میرے ساتھیوں مینوں مسجد دے اندر لے چلو، کندھیاں تے اٹھا کر کے مسجد دے اندر لے چلو۔ ساتھی کہنے لگے عامر بن عبداللہ تسی اتنے بیمار جے تانوں مسجد دے اندر کیوں لے کر کے جائیے، گھر ہی نماز پڑھ لو تانوں تے رخصت ہے۔ حضرت عامر بڑی پیاری بات کرتے نے، فرماندے نے مینوں میرا مالک بلا رہا ہے اور میں نہ چاہواں اپنے گھر اندر ہی بیٹھا رہواں، مینوں دل ہی دل اندر شرم محسوس ہوندی ہے، مالک بلا رہا ہوئے میں گھر اندر ہوواں، میں بات گوارا کر ہی نہیں سکدا۔ حضرات گرامی اٹھایا گیا، مسجد دے اندر لیاندا گیا، مسجد دے اندر بٹھایا گیا، نماز شروع کر دے نے، سجدے دی حالت اندر جاندے نے تے روح پرواز کر جاندی ہے۔ انہوں قیدہ استقامت، نماز اندر استقامت اختیار کیجئے۔ حضرات گرامی تیسرے نمبر تے جڑا میرے پیغمبر دی سنت دے نال تعلق ہے، جڑا میرے پیغمبر دے نال تعلق ہے، اس تعلق دے نال وفا اندر استقامت ہونی چاہیے۔ اس استقامت دا نتیجہ کی نکلے گا؟ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ لوگو تسی میرے پیغمبر نال پیار کرو گے، اللہ تواڈے نال پیار۔ ایک بندہ میرے محبوب دے کول آیا، کہنے لگا اللہ دے پیغمبر میں تواڈے نال پیار کرنا، میں تواڈے نال محبت کرنا۔ میرے پیغمبر فرماندے نے اگر تم میرے نال پیار کیتا ہے، میرے نال محبت کیتی ہے، پھر دکھ اٹھان لئی، تکلیفاں اٹھان لئی، صدمے اٹھان لئی تیار ہو جا۔ کہنے لگا اللہ دے پیغمبر ان دی وجہ کی ہے؟ فرمایا جڑا میرے نال پیار کرے ان دی طرف جڑیاں تکلیفاں نے، جڑے صدمے نے تیز ہوا دی طرح آیا کردے نے، لیکن جویں جویں صدمے آندے نے اے نبی پاک دی محبت اندر پکا ہوندا جاندا ہے، جویں جویں تکلیفاں آندیاں نے ان دا ایمان اور بڑھدا جاندا ہے، جویں جویں تکلیفاں آندیاں نے ان دا میرے پیغمبر دے نال تعلق اور مضبوط ہوندا جاندا ہے۔ جدوں تعلق اتنا مضبوط ہو جاندہ ہے، اتنا مضبوط ہو جاندہ ہے کہ اندیاں خوشیاں بھی میرے پیغمبر دی خوشی ورگیاں بن جاندیاں نے، اندیاں غمیاں بھی میرے پیغمبر دی غمی ورگیاں بن جاندہ ہے۔ یہ نماز پڑھتا ہے تو پیغمبر جیسی، روزہ رکھتا ہے تو پیغمبر دے طریقے دے مطابق، زکاة دیندہ ہے تو پیغمبر دے طریقے دے مطابق، حج کرتا ہے تو پیغمبر دے طریقے دے مطابق، اندہ اٹھنا بیٹھنا کھانا پینا سونا جاگنا قیام توام اندے لیل و نہار زندگی دی ایک ایک قدم میرے محبوب ورگی بن جاندی ہے، حتیٰ کہ اندہ چہرہ بھی میرے محبوب دے چہرے جیسا بن جاندہ ہے۔ ہم دکھ آندے تکلیفہ آندیاں نے، جویں جویں صدمے آندے جاندے، لوگ مذاق بھی کر دینے، لوگ بائیکاٹ بھی کر دینے، لیکن تکلیفہ اٹھاندہ جاندہ ہے، پیارے پیغمبر نال تعلق نو توڑ دا نہیں ہے، آپ دے نال
تعلق دے اندر وفا کردا تے اوندا نتیجہ کی نکلدا ہے؟ میرے محبوب فرماندے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ لوگو جن نے میری سنت نال پیار کیتا، جن نے میری سنت دے نال وفا کیتی، سمجھو نے میرے محمد نال پیار کیتا صلی اللہ علیہ وسلم، اور جن نے میرے نال پیار کیتا وہ بندہ جنت دے اندر بھی محمد دے نال ہی ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات ایک دین دے معاملے دے اندر استقامت اختیار کیجئے، عمل تھوڑا بھی ہوئے لیکن اوندے تے ہمیشگی اختیار کیجئے۔ جو عمل کرو دلیل دے نال کرو اور پھر اوندے تے ڈٹ جاؤ، پکے ہو جاؤ۔ پکے ہو جانا تہاڈا کم ہوئے گا، تانوں کامیاب کر دینا اور جنت دا حقدار بنا دینا، رب کائنات دا کم ہوئے گا۔ اللہ دی توحید نال وفا کیجئے، نماز نو باقاعدگی نال ادا کیجئے، نبی پاک دی سنت نال وفا کیجئے، دنیا تو جا رہے ہوگے نالے رب دا سلام آ رہا ہوئے گا اور نال ہی جنت دا پیغام آ رہا ہوئے گا۔ اللہ تعالیٰ سانو صحیح معنی اندر دین تے استقامت اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔